أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر وسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. سر میرے کو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. ایک بار مدینے جاواں میں ایک بار مدینے جاواں میں پھر مڑ کے کدی نہ آواں میں پھر مڑ کے کدی نہ آواں میں کالی کمل دے تھلے چھپ جاواں میں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. وچ قبر دے آقا آکھن گے وچ قبر دے آقا آکھن گے اینو چھڑ دیو اے تا میرا اینو چھڑ دیو اے تا میرا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. جتھے میرے نبی دا ڈیرا ہے جتھے میرے نبی دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے اتھے رہندا سدا سویرا ہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. کی نہ کیتا یار نے ایک یار واسطے
کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں گیت سرکار تے گائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں چھٹ جا در غیراں دے سخیاں دے سخی در تے رب دے محبوب نبیاں دے نبی در تے جا کے جولی بچھائے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں مارا کھا کھا کے بلالا کا دنا لیندہ سی کعبے دی چھت تے کھڑا ہو کے اے ہوئی کہندہ سی یار علی مارا جے کھائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں گیت سرکار تے گائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں سب سے والا آلہ مارا نبی کیا خبر کتنے تارے گلے چھپ گئے کیا خبر کتنے تارے گلے چھپ گئے والعاقبة للمتقين والصلاة والسلام على آله الطيبين الطاهرين وعلى أصحابه الحادين المهديين الراشدين المسترشدين
صلاة سلاما كثيرا كثيرا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. صدق الله ومولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد. بآواز بلند پڑھی الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی اللہ. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. مل کے پڑھیے پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. ہم صغیروں باغ میں ہے کوئی دم کا چہچہا. ہم صغیروں باغ میں ہے کوئی دم کا چہچہا. بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا. بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اطلسو کم خواب کی پوشاک پہ نازا نہ ہو. اطلسو کم خواب کی پوشاک پہ نازا نہ ہو. اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا. اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا پر رسول اللہ کا دین
حسن رہ جائے گا، اور جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، خاک سے تن بدن اسے کا اس تن بے جان پر خاکی رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ میرے انتہائی پسند واجب الاحترام حاضرین و سامعین، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی یہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جامع مسجد بنیکرا والی خود انعقاد پذیر دعا ہے خالق کائنات دی بارگاہ دے اندر اللہ پاک تواڈے ساریاں دا مل بہنا قبول فرمائے، اور انہاں لوگاں دی محبت اپنی بارگاہ الہی وچ اللہ پاک قبول فرمائے۔ جتنے بھی دوست احباب اکٹھے نے اس مسجد دے، امام مسجد اور جناب رفیق صاحب، جناب خان محمد صاحب، عمران صاحب، شبیر صاحب، جتنے بھی بزرگ جنہ دے اسماء تو میں واقف نہیں، اللہ پاک انہاں دا ہدیہ عقیدت اپنی بارگاہ الہی وچ قبول فرمائے۔ حاضرین کرام، جب تک پیر صاحب نہیں آندے اس وقت تک میری تقریر گفتگو دا سلسلہ جاری رہے گا۔ جس وقت پیر صاحب آن گے انشاءاللہ مائک چھوڑ دیاں گے۔ اللہ پاک یہ جڑے گلی وچ پھر رہے ہیں انہاں نوں محفل وچ بیٹھن دی توفیق عطا فرمائے۔ حاضرین کرام، اللہ رب العزت خالق کی کائنات نے اس کائنات دے اندر 1,00,000 انبیاء اور رسول مبعوث فرمائے۔ جس وقت بھی کوئی قوم، کوئی بستی، کوئی علاقہ اپنی برائیاں دے اندر اس قدر ڈوب جاندہ سی، اس وقت خالق کی کائنات اپنے کسے نبی اور رسول دا انتخاب فرماندے سن۔ اور یاد رکھنا دوستان گرامی، اللہ دے ہر نبی دی شان براء البرائے، اللہ دے ہر نبی دا مقام براء البرائے۔ اللہ دے پیغمبر جناب عیسیٰ علیہ السلام اور جناب یحییٰ علیہ السلام دا زمانہ ایک کو سی۔ آپ دی ایک محفل لگی سی تھی، آپ دے بیٹھن والے میں جو ایک سوالی نے سوال کیتا جناب یحییٰ علیہ السلام دی بارگاہ دے اندر، آکھن لگیا کہ حضور کیا ماموں اور بھانجی دا نکاح جائز ہے؟ اللہ دے پیغمبر جناب یحییٰ علیہ السلام نے فی البدی جواب دیتا، فرمایا کہ ماموں اور بھانجی دا نکاح جائز نہیں۔ سوال پوچھن والے دے دل دے اندر نیت ایسی کہ اس وقت دا بادشاہ اپنی بھانجی دے نال عشق کردہ سی، محبت کردہ سی۔ جدو جناب یحییٰ علیہ السلام نے فتویٰ دیتا، وہ لڑکی جا کے اپنی ماں نو آکھن لگی کہ میرے جا کے بادشاہ اپنے بھائی نو پیغام دے، اس شرط تے اودے نال شادی کرانگی کہ جب تک یحییٰ علیہ السلام دا سر تن تو جدا نہ ہو جائے۔ اللہ دے پیغمبر جناب یحییٰ علیہ السلام نو بادشاہ نے اپنے دربار وچ طلب کیتا۔ آپ نے فرمایا، آکھن لگیا اے یحییٰ تو فتویٰ دیتا ہے کہ ماموں بھانجی دا نکاح جائز نہیں؟ آپ نے فرمایا ہاں میں فتویٰ دیتا ہے کہ ماموں اور بھانجی دا نکاح جائز نہیں۔ جلاد نو آکھیا کہ دا سر قلم کر دے۔ جناب یحییٰ علیہ السلام دا سر تن تو جدا کر دیتا، ایک سونے دے تھال دے اندر رکھ کے اس لڑکی دے سامنے پیش کیتا گیا۔ تو سر یحییٰ وچوں علماء فرماتے ہیں کہ سر یحییٰ وچوں آواز آئی، میں دنیا چھوڑ چکے ہیں لیکن یاد رکھنا نہ اے تیرے واسطے جائز ہے نہ تو ادھے واسطے جائز ہے۔
اللہ پاک نے اس قوم تے انہوں نے جناب یحییٰ علیہ السلام نو قتل کیتا، اللہ پاک نے اس قوم تے عذاب بھیجیا۔ بخت نصر بڑا ظالم حکمران سی، اللہ پاک نے اس ظالم حکمران نو اس جگہ تے مسلط فرمایا، اور پھر وقت گزردا گیا، طاعون دی بیماری آ گئی۔ جس وقت طاعون دی بیماری آئی نا تے امیر لوگ بھی رہندے سن تے غریب لوگ بھی، تے آکھن لگے کہ طاعون دی بیماری آ گئی ہے۔ امیر لوگاں نے اس مقام تو ہجرت کیتی کہ اس مقام تو اگلے مقام تے چلے جائیے تاکہ اسی موت تو محفوظ ہو جائیے، بیماری تو محفوظ ہو جائیے۔ ان جڑے غریب لوگ اس مقام تے موجود سن، بیماری نے آ گھیریا، موت دے منہ وچ چلے گئے۔ ان جڑے امیر لوگ جنہاں نے دوسرے مقام تے ہجرت کی تھی، خالق کائنات اللہ رب العزت نے اس سے مقام تے انہوں نے موت دے گھاٹ اتارے۔ اور اللہ دا قرآن فرماندا ہے وَهُمْ أُلُوفٌ حَذَرَ الْمَوْتِ، ہزاراں دی تعداد دے اندر سن کہ جس وقت موت دے منہ وچ چلے گئے۔ اللہ دے پیغمبر جناب حزقیل علیہ السلام گزر ہویا، اور اس قدر لاشاں سن کہ انہوں نے ٹکانے لگانا بڑا دقت والا کام سی۔ انہوں نے ایک چار دیواری قائم کر دیتی تاکہ انہوں نے دفنا نہیں سکتے۔ اللہ دے پیغمبر جناب حزقیل علیہ السلام دا گزر اس مقام تو ہویا نا، آپ نے ویکھیا کہ بے گورو کفن اور انہاں وچ سمیل آ رہی، بدبو آ رہی ہے۔ اللہ دے پیغمبر جناب حزقیل علیہ السلام نے اس مقام تے کھڑے ہو کے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کی تھی۔ اللہ پاک نے جناب حزقیل علیہ السلام دی دعا نو شرف قبولیت دا درجہ عطا کیتا، ہزارہ دا مجمع زندہ ہو گیا۔ لیکن یاد رکھنا ساڈی اس گل تے انکاری نہیں، اسی کہنے کہ اللہ پاک اپنے پیاریاں دی دعا دے نال مردیاں نو زندہ کردا ہے، لیکن جس وقت اسی گل کریے نا کہ حضور سیدی غوث اعظم نے 12 سالہ ڈبیا بیڑا تاریا سے، لوگاں دے دل وچ گمان پیدا ہوتا ہے جی کیویں ہو سکتا ہے۔ میں کہ اگر اللہ دے پیغمبر جناب حزقیل علیہ السلام اللہ دی بارگاہ بھی دعا کر دیں تے خالق کائنات ہزارہ دا مجمع زندہ کر سکتا ہے، تے حضور سیدی غوث اعظم اگر جاگ دے اللہ پاک دی بارگاہ بھی دعا کر دیں تے خالق کائنات ڈبیا بیڑا بھی تار چھڑ دیں۔ اور انجے نہیں مقام حضور سیدی غوث اعظم نے لبیا۔ میں تم تیار کرنا ہے تاکہ پیر صاحب آن تے بنیا بنایا ایک مول مل جائے۔ آکھو سبحان اللہ۔ اور انجے سیدی غوث اعظم دی اگر سوانے آیات پڑھو نا، آج میں پتا ہے کہ جس بستی وچ بیٹھے آنے تے ارد گرد ایسے لوگ بھی نے جڑے اس گل نو تسلیم کرن تے جنہاں دی عقل قاصر ہے۔ آدھن جیو 12 سال تک بیڑا تریا رہا، تے علماء بڑی پیاری گل کردے نے۔ آدھن جی جڑے بندے مر گئے سن اس بیڑے دے اندر جڑیاں بیبیاں مر گئیاں سن، وہ جڑے جنہ دی بیبیاں بچ گئیاں سن پھر انہ دی بیبیاں نے اگے نکاح کر لے، دسو نا انہ وچوں جڑے بچے پیدا ہوئے۔ میں اپنے والد گرامی دی موجودگی وچ گل کردا سا، میں آکھیا جی اس واسطے اس بیڑے دا رولا پاندے نے کہ کدھرے وچوں جمے کدھرے اسی نہ ہوئی۔ اس واسطے حاضرین کرام اللہ دا پیارا اگر اللہ پاک دی بارگاہ بھی دعا کر دے تے خالق کائنات انہاں دعاواں نو رد نہیں کردا۔ اور میرے سیدی غوث اعظم نو مقام کیویں ملیا؟ اب پڑھ حضور سیدی غوث اعظم دی سوانے حیات۔ علماء کرام فرماتے نے حضور سیدی غوث اعظم آپ دے والد گرامی حضرت ابو صالح آپ نو ایک رات خواب آیا جس نبی دی خاطر اللہ دے کئی پیغمبر اللہ دے کئی انبیاء اور رسول آکے جناب سیدہ آمنہ دے خواب دے اندر آکے بشارتاں دیندے رہے۔ اے آمنہ تینو بشارت ہوئے تو اس نبی دی ماں پڑھن والی ہے جس نبی دی خاطر اللہ نے کل کائنات بنائی ہے۔ اس نبی نے آکے جناب ابو صالح دے خواب دے اندر آکے میرے آقا نے فرمایا ابو صالح تینو مبارک ہوئے، اللہ تینو ایک پتر عطا کرے گا جس طرح انبیاء دے اندر میں محمد مصطفیٰ دا مقام ہے، اسی طرح اولیاء دے اندر تیرے پتر غوث اعظم دا مقام ہوئے گا۔ محمد علی تھوڑا ہے نا سواد نہیں آ رہا۔
اللہ دے پیغمبر نے فرمایا اے ابو صالح اللہ تینوں ایک پتر عطا کرے گا جس طرح انبیاء دے اندر میرا مقام ہے، جس طرح دے انبیاء دے اندر میری شان ہے، اسی طرح اولیاء دے اندر تیرے پتر عبدالقادر دا مقام ہوئے گا۔ پھر اے مقام ملیا کیویں؟ آپ دے والد گرامی دی نسبت حضرت امام حسن دے نال، آپ دی والدہ دی نسبت حضرت امام حسین نال، جدا بابا حسنی سید ہوئے، جدی ماں حسینی سید ہوئے، جدا باپ حسنی سید ہوئے، جدی ماں حسینی سید ہوئے، پھر انہاں وچوں جمن والا پتر بھی کوئی عام نہیں، او وقت دا غوث اعظم بندے اس ماں فرماندے نہیں جتھے ایک عام مسلمان دا مقام ختم ہوئے اتھوں ایک مومن دا مقام شروع ہوندا ہے، جتھے ایک عام انسان دا مقام ختم ہوئے اتھوں ایک مومن دا مقام شروع ہو جاندا ہے، جتھے ایک عام انسان دے مقام دی حد آ جائے اتھوں ایک مسلمان دا مقام شروع ہوتا ہے، جتھے مسلمان دے مقام دی حد آئے اتھوں ایک مومن دا مقام شروع ہوتا ہے، جتھے مومن دی مقام دی حد آ جائے اتھوں ایک ولی دا مقام شروع ہوتا ہے، جتھے ولی دے مقام دی حد آ جائے اتھوں ایک قطب دا مقام شروع ہوتا ہے، جتھے قطب دے مقام دی حد آ جائے اتھوں ابدال دا مقام شروع ہوتا ہے، جتھے ابدال دے مقام دی حد آ جائے اتھوں قطب الاقطاب دا مقام شروع ہوتا ہے۔ لیکن یاد رکھنا دوستان گرامی جتھے اللہ دے کل ولی کل قطب کل ابدال کل واس اپنی گردناں نو جھکا دین اس مقام تے حضور شیخ عبدالقادر جیلانی دا مقام شروع ہو جاتا ہے، اس مقام تے حضور شیخ عبدالقادر جیلانی دا مقام شروع ہوندا ہے۔ دیکھو نا کہ آپ دے باپ نے ایک سیب کھاتا ندی دے کنارے چلتے چلاندا ایک سیب کھا لیا، دل دے اندر خوف خدا آیا، اے ابو صالح یقیناً اس سیب دا کوئی نہ کوئی مالک ہوئے گا، دل دے اندر خوف الہی لے کے آپ دے والد گرامی حضرت شیخ ابو صالح آپ نے اس ندی دی مخالف سمت جس طرف سیب ترتا آ رہا سی آپ نے اس سمت سر سفر شروع کیتا، قریب ویکھیا ایک باغ نظر آیا، اس باغ دے مالک دے کول گئے، اس باغ دا مالک بھی کوئی عام نہیں بلکہ حضرت عبداللہ سومی جنہ دا سلسلہ نسب حضرت امام عالی مقام تک پہنچدا سی۔ آپ نے قریب جا کے فرمایا بابا جی میں ایک سیب کھا لیا، غلطی دے نال ایک سیب کھا لیا، اس سیب دی مزدوری کی ہے۔ حضرت عبداللہ سومی نے حضرت ابو صالح دے چہرے والوے کے فرمایا فقیرہ ایک سال تک اس باغ دی راکھی کر اس تو بعد تینوں معافی مل جائے گی۔ حضرت شیخ ابو صالح نے ایک سال تک اس باغ دی راکھی کرن تو بعد حضرت عبداللہ سومی دے قریب آ کے فرمایا آکھیا بابا جی ہن تے معافی دے چھڑو۔ حضرت عبداللہ سومی نے فرمایا اے ابو صالح میری ایک اور شرط ہے، اگر شرط منظور کر لئی تو ہانوں معافی مل جائے گی، ایک سیب کھان دی اجرت ایک سیب کھان دی مزدوری پورا ایک سال اس باغ دی راکھی کرن تو بعد حضرت عبداللہ سومی رحمت اللہ علیہ آپ نے فرمایا اللہ نے مینوں ایک بیٹی دیتی ہے جدا جان ہے لیکن جہان نہیں، اس بیٹی میری بیٹی دے پیر نہیں، اس کی زبان وچوں کلام بھی نہیں کر سکتی۔ حضرت عبداللہ سومی نے فرمایا اے ابو صالح اگر میری بیٹی نہ نکاح کر لیا میں سیب معاف کر چھٹاں گا۔ حضرت ابو صالح دے دل وچ خیال آیا
یار دنیا دی سزا بھگت لواں آخرت دا عذاب بڑا سخت ہے۔ حضرت شیخ ابو صالح آپ نے فرمایا مینوں قبول ہے، سنت دے مطابق آپ دا نکاح حضرت عبداللہ سومی دی بیٹی حضرت فاطمہ ام الخیر دے نال ہویا۔ سنت دے مطابق حضرت شیخ ابو صالح اپنی دلہن دے کمرے وچ داخل ہون تو پہلے آپ نے سنت دے مطابق سلام کیتا، اگوں سلام دا جواب آیا۔ حضرت عبداللہ سومی دی بارگاہ دے اندر حضرت شیخ ابو صالح دوڑتے آئے، آکیا حضور پہلے ایک سیب کھاتا، 1 سال تک اس باغ دی راکھی کی تھی، ان غیر محرم داخل ہویا، اتنی سزا کیے۔ آپ نے فرمایا اے ابو صالح کل کرن دا مطلب کیے؟ آکیا کہ میں جس وقت سنت مطابق اپنی دلہن دے کمرے وچ داخل ہویا، میں سنت مطابق سلام کیتا، اگوں سلام دا جواب آیا۔ آکھیا تسی تے آکھیا سی میری بیٹی بول نہیں سکتی، میری بیٹی سن نہیں سکتی، انہیں میرا سلام سنیا بھی ہے تے سلام دا جواب بھی دیتا ہے۔ آپ نے فرمایا اے ابو صالح میں اپنی بیٹی نو گونگی اس واسطے آکھیا سی، اج تک میری بیٹی دی زبان وچوں کدے خلاف شرع الفاظ نہیں نکلیا، اج تک میری بیٹی نے کدی جھوٹ نہیں، اج تک میری بیٹی دے کنہ نے کدے چغلی اور غیبت نہیں سنی، میں پیرا تو معذور اس واسطے آکھیا، اج تک میری بیٹی دے قدم خلاف شرع کرو باہر نہیں نکلے۔ اور جدے اتنی متقی ماں ہوئے، جدا اتنا متقی باپ ہوئے، اللہ رب العزت خالق کائنات نے یکم رمضان المبارک 470 ہجری انہاں نو ایک پتر عطا کیتا، اس پتر دا نام حضرت شیخ عبدالقادر جیلانی ہے۔ جنہ دا باپ اتنا متقی ہوئے، جنہ دا اتنا متقی باپ ہوئے، جنہ دی اتنی متقیہ ماں ہوئے، او پتر وقت دا غوث اعظم بندا ہے۔ ملک بولو او پتر وقت دا غوث اعظم، اے غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے۔ مل کے پڑھیے غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے، غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے۔ غوث اعظم کی ہے جا مچی دھوم ہے، غوث اعظم کا کر میں فیضان ہے، غوث اعظم کا گھر سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے گو ابدال ہو چاہے اوتاد ہو، میرے غوث جلی کا مداخل
غوث جلی کا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ چاہے غوث ابدال ہو چاہے اوتاد ہو، میرے غوث جلی کا، میرے سیدی غوث اعظم، آپ نے بغداد دے اندر اعلان فرمایا قدمی حاضی اللہ رقبت کل ولی اللہ، آپ نے فرمایا کہ میرا قدم ہر ولی دی گردن تے موجود ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ نے نظرہ جھکا کے فرمایا لا بل علی عینی وعلی راسی، اے غوث اعظم تیرا قدم ساڑیاں گردناں تے نہیں بلکہ معین الدین دی اکھاں تے بھی تیرا قدم ہے، اے غوث اعظم تیرا قدم ہے۔ اسے واسطے میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت امام شاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ آپ فرماتے نے واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، مل کے پڑھئے واہ کیا مرتبہ اے غوث ہے بالا تیرا، اونچے اونچوں کے سروں سے ہے قدم اعلیٰ تیرا، ارے اونچے اونچوں کے سروں سے ہے قدم اعلیٰ تیرا، اور تو ہے وہ غوث کہ ہر کیسے ہے شیدا تیرا، اور میرے سیدی اعلیٰ حضرت آپ فرماتے نے کیا دبے جس کے حمایت کا ہو پنجا تیرا، کیا دبے جس کے حمایت کا ہو پنجا تیرا، ارے شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا، شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا، جتنا جس قدر متقی باپ ہوئے، جدی اتنی متقیہ ماں ہوئے، پھر جمن والا پتر حضور سیدی غوث اعظم۔ آج لوگ آدھیں جی تسی ولیاں دا ذکر بڑا کرتے ہیں، حضرت مولانا محمد بقی علیہ سنت آپ ایک مقام تے موجود سن تے آپ کے کولنا ایک رکا بیجے آگیا، آپ نے فرمایا مسجد اندر آپ دا خطاب سی، آپ نے فرمایا کہ میں سگے غوث اعظم، ایک بندے نے رکا بیجیا نے کہ اگر تو کتا ہے نا تو کتے دا مسجد وچ کام نہیں تو مسجد تو باہر نکل۔ حضرت مولانا اکرم مولوی آپ ہے تو بڑے جلالی سن، پر آپ نے فرمایا کہ میں نے کوئی جلال وچ آن دی ضرورت نہیں، میں اپنی گل تے قائم میں آکھیا ہے کہ میں غوث اعظم دے درد دا سگا، آپ نے فرمایا کہ میں غوث اعظم دے درد دا کتا، اوہ دنیا دا کتا ہے جڑا مسیحتے نہیں آ سکتا، ولی دا کتا تے جنت بھی جائے گا۔ آج جیسی ساڑھے درس قرآن ہوندہ نا صبح صبح تے وچ بندے بڑے بیٹھے ہوندہ جو بڑی تکلیف ہو رہی ہوندی کہ مولوی صاحب میرے والد گرامی فرماندے نے کہ میں اسے جامع مسجد اندر میں درس قرآن دے رہا سی تے اصحاب کاف دے کتے دا ذکر آ گیا، توجہ نال سنیا جائے اکھے اصحاب کاف دا ذکر آیا نا، اصحاب کے اندر ساتھیاں نو تے کاف کے اندر کھلے منہ والی گار نو، اب فرماندے نے کہ جس وقت میں اصحاب کاف دا ذکر شروع کیتا تے کتن دے وچ لے آنا سی تے بندے آکھن لگے بے ایمان سن، آکھن لگے کہ دسو یار ساڑی پوچھ لے کے کوئی یہ مولوی صاحب جان بوجھ کے وچ کتن لے کے آ رہے، آپ نے فرمایا کہ اللہ دا قرآن کتے دا ذکر کر رہا میں کیوں نہ کرا، بلکہ میاں صاحب فرماتے نے فضل تیرے تھی لوہے تر دے پھٹے
رل کے کتے بھی جنتی جان محمد تے ولیاں دے سنگ رل کے کون اصحاب کاف دا کتا جڑا ولیاں دی صحبت اختیار کرتا ہے اے اللہ دے پیغمبر جناب عیسیٰ علیہ السلام دے زمانے دے اندر ایک بلم بن باور ہویا جنہیں جناب عیسیٰ دے خلاف بڑا مستجاب دعوات سی یعنی اللہ ادھی ہر دعا نو قبول کردا سی جس وقت جناب عیسیٰ دے خلاف ہاتھ اٹھائے اللہ رب العزت نے فرمایا اے بلم بن باور یاد رکھی اصحاب کاف نو تیری اصحاب کاف دے کتے نو تیری شکل دے اندر جنت بھیجاں گا تیری شکل دے اندر کتے نو تیری شکل دے اندر جہنم بھیجاں گا اصحاب کاف جس وقت اصحاب کاف دا کتا انہاں ولیاں دے لال انہاں آکھیا کہ تو بھونکے گا تیری فطرت وچے وہ آکھ لگیا اے اللہ دے ولیو بلکہ امام قرطبی نے لکھیا کہ کتے نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی اے پاک پروردگار میں نو ادب والی زبان دے میں تیرے ولیاں دے نال گفتگو کران اس کتے نے اللہ دی بارگاہ بھی التجا کی تھی خالق کائنات نے کتے نو زبان عطا کی تھی آکھن لگیا اے اللہ دے ولیو میرے کولوں ڈرو نہ میرا شمار اللہ کتیاں وچ نہیں جڑے اللہ دے ولیاں نو بھونک دین انہاں نے آکھیا تیرا فطرت تیری فطرت وچ بھونکنا تو بھونکے گا بادشاہ تکیہ نوس نو ساڈا پتہ چل جائے گا وہ کہندا ہے نہ میں بھونکا نہ میں ٹوکا نہ میں شور مچاوا نیکا لوکا دی نسبت تائی متا میں بھی بخشے یا جاوائی اوہ نیکا لوکا دی نسبت تائی متا میں بھی بخشے یا جاوائی حضرت میاں محمد بخش دہلوی رحمت اللہ علیہ آپ دا کوئی شعر ایسا نہیں جیڑا قرآن و حدیث دے نال ٹکرائے پڑھ سورت کاف دے اندر اللہ رب العزت نے فرمایا فَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا اللہ دا قرآن فرماندا ہے گمراہ او ہوئے گا جدا مرشد کوئی نہیں ہوئے گا آپ نے فرمایا کہ راتے راتے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھا راتے بنا مرشد راہ نہیں ہو لبھڑا تے مر ویسے بچرا دے بنا مرشد راہ نہیں ہو لبھڑا تے مر ویسے بچرا دے میرے سیدی غوث اعظم دا مقام پر آپ دے کول ایک بی بی آئی آکھن لگی اے پیرانے پیر اے میرا بچہ اس نو دین دی تعلیم دیو آپ نے فرمایا بی بی چھوڑ کے چلی جا کچھ عرصے تو بعد بی بی واپس آئی حضور سیدی غوث اعظم آپ گوشت دے نال روٹی کھا رہے سن ادا بیٹا دال دے نال کھانا کھا رہا سی آکے آکھن لگی وا پیران دیا پیرا آپ مرگیاں کھاوے میرے بچے نو دال کھلاوے آپ نے فرمایا آپ دے کولو جڑیاں ہڈیاں موجود سن آپ نے انہاں تے ہاتھ رکھیا مرگی دا بچہ بھی زندہ ہو گیا آپ نے فرمایا اے بی بی جب تیرا بچہ اس مقام تے پہنچے گا جو کھائے گا اتھے میرے آقا دا قول بھی ثابت ہوندہ ہے کیونکہ میرے آقا نے فرمایا سرکار نے فرمایا علماء
उम्मती का अंबियाई बनी इसराइल। सरकार ने फरमाया मेरी उम्मत उलमा ओ कम करनगे जेड़े बनी इसराइल दे नबी करते सन। याद रखना नबूवत दे दर्जे नूं सहाबी भी नहीं पहुंच सकता, लेकिन मेरे आका ने फरमाया मेरी उम्मत दे उलमा ओ कम करनगे जेड़े बनी इसराइल दे बली करते ने। इसे मकाम ते आशिक ने बड़ी प्यारी तर्जमानी की थी। वो कहंदा ईसा के मोजज़ों ने मुर्दे जिला दिए हैं। अरे ईसा के मोजज़ों ने मुर्दे जिला दिए हैं और मेरे आका के मोजज़ों ने कई ईसा बना दिए हैं। और मेरे आका के मोजज़ों ने कई ईसा बना दिए। हाज़रीन इकराम, मेरे हजूर सैयद गौस आज़म का मकाम। अल्लाह अकबर। आप एक हज़रत शाह सुलेमान तौसी रहमतुल्लाह अलैह आप दा एक मुरीद सी ना, सफ़र कर रहा सी कादरी दे नाल। दौरान सफ़र आख्या कादरी कहन लग्या कि साडे पीर दा कदम हर वली दी गर्दन ते। आखन लगे कि ठीक है हजूर गौसे आज़म का कदम हर वली दी गर्दन ते होएगा, लेकिन साडे पीर हजरत शाह सुलेमान तौसी रहमतुल्लाह अलैह आप दी गर्दन ते किसे वली दा कदम नहीं। दौरान सफर तवज्जो मेरे दफर आप दौरान सफर करते जिस वक्त तौसा शरीफ करीब आए ना, आपने फरमाया कि हजूर ए तुहाडा जेड़ा मुरीद है ना, ये आखदा है कि हर किसे दी गर्दन ते हजूर गौसे आज़म का कदम होएगा हर वली दी। याद जी मेरे पीर दी गर्दन ते किसे गौस का कदम नहीं। आपने फरमाया शायद पीर नहीं समझदा। आखन लगे हजूर मैं तुहानू वली समझदा। आख्या फिर मनना पेगा मेरी गर्दन ते नहीं बल्कि हर वली दी गर्दन ते हजूर सैयद गौसे आज़म का कदम। हर वली दी गर्दन ते हजूर गौसे आज़म का कदम है। और याद रखना दोस्तानी गिरामी, अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया कि खालिक़ की कायनात अल्लाह जल्ला शानुहू ने फरमाया मन आद अली वलियन फ़क़द आज़नतुहु बिल हर्ब। खबरदार मेरी वलियां दे नाल अदावत न रखी। जिसने मेरे वलियां दे नाल अदावत रखी अल्लाह पाक दा उदय खिलाफ ऐलान जंग। और दोस्तानी गिरामी हजूर सैयद गौसे आज़म दा मकाम बराउल बराए हर वली दा। हज़रत शाह सुलेमान तौसी रहमतुल्लाह अलैह आप दी एक नाई हजामत कर रहा सी। हजामत करन दे दौरान आप दे सर दे अंदर कोई फिंसियां और फोड़े निकले सन। आपने नाई मुरीद सी बुलाया, फरमाया कि थोड़ी जे मेरे वाल कट दे ताकि मैनू आराम आ जाए। गर्मियां दे दिहाड़े सन। हज़रत शाह सुलेमान तौसी रहमतुल्लाह अलैह आप मौजूद सन। आप दे सर ते महसूस होया कि गर्म पानी दे कतरे गिर रहे। और कदे इंसान दा आंसू गिरे ना, इहदा पानी हमेशा गर्म होता है। आपने महसूस किया कि मेरी सर ते मेरी टिंड ते ना यकीनन नाई रोया है और ये आंसू मेरे सर ते गिरे ने। आपने दा बाजू पकड़िया ते सामने करके फरमाया जनिया सच्ची सच्ची दस क्यों रो रहे हैं। आखे हजूर क्या तुहानू नहीं पता मैं क्यों रोना। आपने फरमाया अज दस अज क्यों रोया है। आखन लगे हजूर ए जिहड़ी सामने बारात जा रही है ये जिस मकाम ते जा रही है मेरे पुत्र दी मंग सी। ते हजूर तुहानू पता है मेरे पुत्र नू गुम होया कितना अरसा बीत गया है। हज़रत शाह सुलेमान तौसी रहमतुल्लाह अलैह आपने फरमाया कि जा एक दफा तू घर जा, पलट के फिर वापस आ जाए। चले आप दे दरबार विचों जदों घर गया ना तो उसकी बीवी एक बंदे दे नाल लिपट के रो रही सी। जदों नाई गुस्से हो गया आख्या कि तू किदे नाल गले ला के रो रही है। जलिया सियाण अपना ही तो पुत्र है। जलिया सियाण अपना ही तो पुत्र है। सियाण की उन्हें आख्या कि अपना बेटा है। आख्या इतना अरसा बीत गया गले दे नाल लगाया ना। आख्या कि पुत्रा दस किवें जिंदगी बीती है। आख्या बाबा 9 साल का अरसा बीतिया है, एक पल विच तुहानू मैं दस नहीं सकता। हजरत नाई आखन लग्या फिर इस मकाम ते मैं घरों गया
तू कोई नहीं सी वापस आया, तू मौजूद है, किवें पहुंचया? आख्या बाबा एक मिनट की गल है, एक लम्हे की गल है कि मैं इस मकाम ते अपड़ आया। आख्या किवें पहुंचया? आख्या कि मैं ते गंगा के किनारे सा, मैं वेख्या कि मेरे सामने खूबसूरत हसीन चेहरा आया। आखो पिछले बंदे बोल पो यार, अजय पीर साहब आना है तो माशाल्लाह घंटे डेढ़ का पीरियड है। आखो सुभान अल्लाह। बड़ी मोहब्बत नाल तुसीं महफिल सजाइए और हर साल ही अल्हम्दुलिल्लाह तकरीबन 2 साल तो मैं भी आंदा रहा, गालबन 2-3 साल तो ये प्रोग्राम जारी है। अल्लाह पाक तौफीक देवेगा, इन्हां बुजुर्गों का साया अल्लाह पाक साढ़े सरां ते दादेर कायम दायम फरमाए। जवान ने अल्लाह पाक ने इन्होंने इस पास लाया, लेकिन मैं एक दावत फिक्र भी दे के जावांगा। सोनियो इस वक्त मसल के आले सुन्नत लोग कहते हैं कि जी सुन्नी सारा काम करते हैं लेकिन नमाज नहीं पढ़ते। मेरी इस दावत में, मेरी इस दावत फिक्र को आम करो, नमाज ना छड़िया जाए। यकीनन मेरे वालिद गिरामी का हदीस मुबारक सुनाते होंगे सन, आप फरमाते सन कि गधी का बच्चा ना अल्लाह पाक की बारगाह विच अर्ज करता है, पाक परवरदिगार तेरा लख बार शुक्र है, तू मैनू किसी गधी विचों पैदा फरमाया, किसी कुत्तिया विचों पैदा नहीं फरमाया। तो कुत्ते का बच्चा अल्लाह पाक की बारगाह में शुक्र अदा करता है, मौला तेरा शुक्र है तो मैनू कुत्ते की नस्ल विच बनाया, किसी खिंजीर की नस्ल विचों पैदा नहीं फरमाया। तड़प जाओगे खुदा की कसम। मेरे वालिद गिरामी फरमाते सन कि खंजीर का बच्चा अल्लाह पाक की बारगाह में अर्ज करता है, पाक परवरदिगार तेरा करोड़ा शुक्र है कि तू मैनू खंजीर की नस्ल विचों पैदा किया, किसी बेनमाजी की नस्ल विचों पैदा नहीं है। दावत फिक्र है कि लोगों नमाज नू आम करो। अल्लाह पाक ने मेरे वालिद गिरामी फरमाते सन, आज उन्होंने कौल, आज उन्होंने बदौलत में इस मकाम ते पहुंचया। आप फरमाते सन अल्लाह पाक ने हर चीज़ का हुक्म जमीन ते इंसान नबी पाक अलैहिस्सलाम के जरिए उम्मत नू अता किया, लेकिन एक नमाज ऐसा तोहफा है कि जिहड़ा खालिक कायनात ने अर्श ते बुला के मुस्तफा ने और आका अलैहिस्सलाम ने किसी चीज़ नू नहीं फरमाया कि ए फलां चीज़ मेरी अखां दी ठंडक। हजूर अलैहिस्सलाम ने फरमाया कि नमाज मेरी अखां दी ठंडक है। अगर कोई हजूर दी अखां ठंडियां करना चाहता है तो नमाज पढ़ी जाओ। मेरे मुस्तफा अलैहिस्सलाम दी रोज़ा अनवर के अंदर हजूर अलैहिस्सलाम दी अखां नू ठंडक पहुंचाई। इस वास्ते तहिया करो आज इस महफिल के अंदर आए कि असीं नमाज नहीं छड्डांगे। आखो अल्लाह पाक ने साढ़े वास्ते इनामात भी बड़े रखे ने, इन्हां को कि इनाम कोई नहीं। अल्लाह पाक जदों जन्नत विच इंसान को भेजेगा ना, तो पहले तो ये कि अल्लाह पाक ने साढ़े वास्ते जन्नतां कितनियां बनाईयां ने, जन्नतुल मावा, जन्नतुल फिरदौस, जन्नतुल नईम, दारुल खुल्द, दारुल सलाम। अल्लाह पाक ने साढ़े वास्ते कितने इनामात बनाए ने। और अल्लाह पाक जिस वक्त जन्नत के अंदर बंदे नू भेजेगा ना, अल्लाह पाक 4 चीज़ों का तोहफा अल्लाह पाक इंसान को अता करेगा। पहला तोहफा खालिक की कायनात अता करेगा कि अल्लाह पाक उसनू जवानी जनाब ईसा दी अता करेगा। आखो सुभान अल्लाह। अल्लाह पाक जनाब ईसा दी जवानी अता करेगा। अल्लाह पाक जनाब ईसा दी जवानी, जनाब ईसा दी जवानी 33 साल की उम्र अल्लाह पाक जिस वक्त इंसान जन्नत में दाखिल करेगा, खालिक कायनात 70 लिबास उसके जिस्म ते ज़ेब व तन फरमाएगा। जिस वक्त खालिक कायनात इंसान जन्नत में भेजेगा, कद जनाब आदम अलैहिस्सलाम जितना 60 हाथ कद जनाब आदम के कद जितना कद अल्लाह पाक जन्नती नू अता करेगा। खालिक कायनात अगर हुस्न अता करेगा तो जनाब यूसुफ का अता करेगा। खालिक कायनात आखिरी तोहफा जिहड़ा जन्नती नू जन्नत विच दाखिल होने तो पहले अता करेगा, और मेरे मुस्तफा दा इखलाक अता करेगा। इखलाक मेरे मुस्तफा दा अता करेगा। और याद रखना दोस्तानी गिरामी, फिर जन्नत में दाखिल हो गए इंजे नहीं। अल्लाह फरमांदा है कि फिर मैं उन्हां वास्ते 4 किस्म दियां नहरां जारी कीतियां। हाय हाय, मैं नहीं अल्लाह दा कुरान बयान कर रहा। 4 किस्म दियां नहरां, पहली शहद, दूसरी दूध, तीसरी पानी, चौथी नहर शराबन तहूरा, पाकीज़ा शराब दी जाए। अज असीं दुनिया की शराब छड्डी नहीं जाती यार। अल्लाह पाक भी तो साढ़े वास्ते एहतमाम किया है ना, बोलो यार। शराबन तहूरा, पाकीज़ा शराब अल्लाह पाक जन्नत के अंदर मोमिन नू पिलाएगा। और इंजे नहीं, अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया वहुम फीहा अज़वाजुम मुतहरा, मैं तुहाडे वास्ते पाकीज़ा बीवियां दा भी एहतमाम कीता है। पाकीज़ा बीवियां दा भी एहतमाम कीता है। रूहां दे नाल निकाह होएगा। और इंजे नहीं
اللہ پاک جس وقت جنتی نو جنت میں داخل کرے گا، آج میرے کو گل سن لو، ہو سکتا ہے کوئی خطیب سنائے نہ سنائے، کیونکہ میں تفسیر نعیمی دے مطالعے بھی میری گل گزری ہے، ضمناً گل آگے سنا۔ اللہ پاک مرد نو مباشرت واسطے، قبلہ وارسی صاحب، اللہ پاک مرد نو مباشرت واسطے، جماع واسطے 100 مرداں دی قوت عطا کرے گا۔ اللہ پاک دے انعامات بھی تے ویکھو نا یار، آدھے جی نماز پڑھنی پڑی، اللہ پاک جس وقت صبح سردی دے اندر اٹھ کے اللہ پاک دی بارگاہ بھی سر جھکان دے جی، خدا دی قسم اللہ پاک فرشتیاں تے ناز کرتا ہے۔ ویکھو اس نے گرم بستر چھوڑیا، ٹھنڈے پانی دے نال وضو کیتا، کس واسطے میں؟ میری بارگاہ دے اندر سر جھکان واسطے کیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ ماشاءاللہ آ گیا۔ تمام احباب تشریف رکھو۔ بلا تاخیر پیر سید اظہر حسین شاہ صاحب آپ دا خطاب شروع ہوئے گا، اور الحمدللہ اپنے اس بنیکرہ والے خود تقریباً تیسرا آپ دی حاضری، تیسرا خطاب ہے۔ اللہ پاک آپ دے سوز و گداز دے اندر برکت عطا فرمائے۔ تھوڑا جب محفل دا ماحول بناؤ، اے جڑا خلا اس نو پورا کرو۔ اے بندے تھوڑے اگے کے آؤ نا، پیچھے نہ بیٹھو، اگے قریب آ جاؤ، قریب آؤ حضور۔ اے جڑے بچے نے انہوں تھوڑے پیچھے کرو، بڑے بندے جڑے انہوں تھوڑے قریب آ جاؤ ماشاءاللہ۔ بلا تاخیر میں قبلہ پیر صاحب دا خطاب شروع کراواں گا، آ جاؤ قریب آؤ۔ اور جتنے بھی معاونین نے جنہوں نے اس محفل دے اہتمام کیتا، اللہ پاک انہوں دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے۔ ایک نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جشن عید میلاد النبی صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، میرے آقا کا میلاد ہوتا رہے۔